کی اہمیت ہوئے گی حسین دے قتل دی تاریخ دی کی اہمیت ہوئے گی 10 محرم حسین دی قتل دی تاریخ دے فیصلے ہونے نے یزید دے وکیل بھی ہوتے تھے حسین دے وکیل بھی ہوتے ہونے نے اللہ نانصافی نہیں کردا میں ہاتھ بن کے گزارش کروں گا جنہیں اج تک یزیدیاں بڑی تاریخاں کر لیاں نے دوبارہ توبہ کر لے اللہ دی بارگاہ حضور دی بارگاہ شرم ساری ندامت دی آنسو بہا کے اکھے یا رسول اللہ معافی چاہنے ہیں اسی تے کلمہ تہاڈا پڑھیا ہے کل بھی تیری حال دے نال سا اج بھی تیری حال دے نال ہاں مراں گے تیرے حسین دے ہو کے اٹھاں گے تیرے حسین دے ہو کے حضور تہاڈی حال نال محبت کرنے والے ہیں تے نالے رولا پاؤندے رہے ہیں کلمے دے وارثانو میرا سلام ہووے آپ فرمائیں کہ بلانے میں تعمیل کرام دے پڑھ لو سارے ذرا مل کے کلمے دے وارثانو میرا سلام ہووے کلمے دے میرا سلام ہووے کلمے دے وارثانو میرا سلام ہووے کلمے دے وارثانو میرا کلمے دے وارثانو میرا سلام ہووے میرا سلام ہووے جنت دے مالکانو میرا سلام ہووے جنت دے مالکانو میرا سلام ہووے جنت دے کئی بندے ایڈے نلائق آدمی ویسے بیٹھے نے ہلدے جلدے بھی نہیں تے پڑھتے بھی نہیں سجے کھپے ویندے نہیں اور یہ نلائق ہونے کی علامت ہوتی ہے وہ اس کے سامنے ذکر آل رسول ہو وہ نہ کرے نلائق ترین شخص ہے تو سارے لائق بیٹھے ہو سارے حضور دے عاشق جب نام پڑھے میں افسوس ہوئے گا منو چھوڑو منو نہ راضی کرو رب تے راضی کر لو رب تے رسول تے راضی کرو وہ پتہ نہیں کار پہنچ جانے فوت ہو جو راہ دے ویچی زبان تے نہ تو وے حضور تے پھر فائدہ ہوگا مل کے پڑھ لو کلمے دے وارثانو میرا کلمے دے وارثانو میرا کلمے دے وارثانو میرا سلام ہووے میرا سلام ہووے جنت دے مالکانو جنت دے مالکانو میرا نامو سے سیدہ دا جنہ علم اٹھایا جنہ علم اٹھایا اونا محافظانو اونا محافظانو میرا سلام ہوئے اونا محافظانو میرا سلام ہوئے جنت دے مالکانو اللہ تعالیٰ تعالی میری حاضری قبول فرمائے اللہ اس مرکز نو سلامت رکھے حضرت صاحب